اک کتا لیاندا واسطے اپنی نانو نوں فون کرن دے، اس کا نام آپ نے رکھنا ہے آ کے۔ کتا لے کے آیا گھر اوہدے، اوہنوں بہا کے آندا، کہندا، ہن توں چور پھڑ لیں گا؟ کہندا، ہاں، پھڑ لاں گا، پہلے اندروں پھڑ کچھ کھا۔ اک کتے نوں کہندا، چور پھڑ لیں گا؟ کہندا، بھائی، مینوں آپ چوراں نے پھڑیا۔ استاد جی، ساڈے محلے نا چور پھڑن والے کتے آ گئے تے اوہ بندہ نا بڑا شریف جیہا سیگا تے کتا نا گھم گھما کے اوہدے بوہے اگے بہہ گیا۔ اوہ کہندا، اوئے، ایہنوں اٹھا لو، کہندا ایہنوں غلطی ہون ڈئی اے، غلطی لگ گئی ایہنوں۔ کہندا کتے گانہہ پچھانہہ لے جا، کہندا ایہنوں غلطی ہون ڈئی آ، کہندا ایہنوں اٹھا جا۔ اپنے پیراں نوں واٹس ایپ تے اک خسرے دی تصویر کر کہندا، ایہدا ای کرنا ہن۔ جے نا ایہہ کی تک نعرہ لایا، اوہنوں مناؤنا۔ اوہدا کی تک بندا؟ تاں مرید کراؤنا سی نا۔ اک خسرے دی پیراں نوں فوٹو سینڈ کر کے کہندا، ایہہ ہن میرے توں علاوہ کسے نوں بلاوے نہ۔ یار، عباس لوکاں کول اینا مانگا کردا سی، موبائل والیاں نے ایموجی وی ایداں دے بنا تے۔ اپنے پیراں نوں اک خسرے دی تصویر سینڈ کر کے کہندا، میں ایہدی گل کر رہیا سی تہاڈے نال۔ خسرے دی تصویر ویکھ کے تاں میں رات میری گل کر رہیا۔ اک خسرے دی پیراں نوں فوٹو سینڈ کر کے کہندا، اپنے منڈے دے کم چیک کرو۔ اک بڈھے خسرے دی تصویر گھلی پیراں نوں، کہندا، کاجل لگا نا۔ یار، اک بندے نے نا انج کر کے میسج تے فوتگی دا میسج سینڈ کر کے تھلے اوہ والا ایموجی بھیج تا۔ اوہ پھڑیا گیا، کہندا، پھڑو ایہنوں۔ تاں جی، اپنے کتے دی پوچھل مدھ کے ایہنے اپنے آپ نوں پوا لیا۔ ویکھ لا، توں کنا پچھے چھڈ آیا کتے والا، اودوں دا اوہ سوچن ڈیا سی۔ ایہنے چوری کیتی بھائی، کتا نک پھڑ کے تاں جان ڈیا، کہندا، گندیاں جراباں پائیاں نے۔ اک بڈھا خسرا اشارے تے کھلوتا تے اوہنوں کہندا، پاپا روٹی کھا لو گھر آ کے۔ چور لبھن والا کتا کالو دے محلے آیا تے بوڑھے تے منجی ول ہڈی سٹ سٹ کے اوہنوں پھڑوا تا۔ نونے اک بڈھے خسرے نوں کہندا، ماں شکتی دے نا ماں۔ یار، کتا ایہدی منجی تھلے پھرن ڈیا تے آپ تھلوں اینا نا تاں ہون ڈیا۔ چور پھڑن والے کتے آئے تے گھر نوں تالا لا کے سارے کتے گئے۔ یار، ایہنے چور پھڑن والا کتا رکھیا، لوکاں کول ادھار پھڑدا پھرے۔ کتا ایہناں دے بیڈ تھلے وڑیا، اوہنوں کہندا، توں اپنے نوں تھند پا آیا۔ چور پھڑن والا کتا لیا، تینوں کچھ پا نہیں ڈیا، جمعرات نوں کہنا، تیرے نال پنج چور ہو گئے بئی۔ اوہنوں کچھ پا، آہو۔ چور پھڑن والا کتا لیاندا تے گھر فون کردا، ابو جی اگے پچھے ہو جاؤ۔ کتا لیاندا تے اوہ ایہدے ابے نوں وی پئی جاوے۔ کیوں؟ کہندا ایہدے دل چ چور آ۔ یار، بولا کتا لیاندا چور پھڑن والا، اوہنوں مشین لیا کے دتی ہوئی نال لاؤن والی۔ اوہ پھڑ کے مشین لاؤندا۔ چور لبھن والا کتا بھائی عباس نوں ای وڈھی جاوے۔ اوہ کیوں؟ کہندا کم چور۔ چور پھڑن والا کتا لیاندا تے کتا اس جگہ تے جان توں پہلے زائنوسین پا دے۔ میرا نک بند۔